علی محمد وعلی آل محمد واصحاب محمد انہوں نے بالیں دی صحت یابی واسطے بھی ایک مرتبہ درود شریف پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ ڈاکٹر صاحب فرمیندے پیان انہاں دی ہمشیرہ صاحبہ نشتر ہاسپیٹل وچ ایڈمٹ ہے تو دعا فرماؤ سین زینب دے صدقے بی بی سین کو صحت کاملہ عاجلہ عطا فرماوے، اللہ سب دے اوتے کرم نوازی فرماوے۔ الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا وأنفقوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون۔ پڑھ بسم اللہ جھولی پہوں سائیں پک دے وے یا چھاج دے وے۔ کیا بات ہے، سبحان اللہ سے توڑے حد مسلام مہربانی جناب۔ پڑھ بسم اللہ جھولی پہوں سائیں پک دے وے یا چھاج دے وے، او مالک ہے ہن اختیار سبھے لوگ چھپ دے وے گج وج دے۔ بڑی کیا بات ہے، سبحان اللہ۔ لوگ چھپ دے وے گج وج دے وے، اندے بندے ہیں کئی بھائی وال نشین، کی میں آنکھوں کل یا آج دے وے، او جانے اونجا مرضیاں جانے بھاوے بھوک مارے بھاوے رج دے۔ شاباش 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 سبحان اللہ۔ اللہ حیاء کی کری قابو تھی بیدے دے ہاتھ کی تھی پھٹ دے نہیں میں دے نہ گوڑے کی تھی میں دے پہ نہیں، بھاوے بھوک مارے بھاوے رج دے وے، اوندے بندے ہیں کئی بھائیوال نشے، کہ میں آنکھوں کل یا آج دے وے، او جانے اونجا مرضیاں جانے بھاوے بھوک مارے بھاوے رج دے وے۔ تو سنگشے بالے او سونا بیٹے سن دے وے، تے میں قریشی کہیں دا ادھار نمی رکھیں دا، ایک موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے بیڑے۔ ڈاکٹر صاحب رسمی بندے سٹیٹ دینا باویں میں ورنہ سامنے چلے حکم جی میں پڑھتا پیاں سٹیج آلے ساکو دے دن سننا چاہی دا ہے، اللہ عزت دیتی ہے اتے بیٹھے ویتا لفظ بندے کو کاکا گھائل بھی کریں دن مائل بھی کریں دن قائل بھی کریں دن، لیکن بندہ حلالی ہوئے بندہ غیرت مند ہوئے بے غیرت نہ ہوئے، غیرت مند بندے محفل کو محفل سمجھ دین، اکر کھاون دا نام محفل نہیں، نظرانہ گھنن دا نام محفل نہیں، سینہ مدینہ بناون دا نام محفل نہیں۔ کیا بات ہے، سبحان اللہ سبحان اللہ۔ بالا کے لئے حتے کو سلام ہے، میں آدھا کیا پیاں ایک موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے ویڑے، حسین نے پوچھیا موت کنوں تو
کم کریں دیے کہڑے موت نے ول جواب دیتا میں سن کریں دیا ویڑے میں این سخی دے درتے آئیاں جڑا بچڑے دے سی کہڑے شاباش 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 ہاتھ چال لمبا ہے کالے ہاتھ چال رنگ لاوی خادم نالی پیار ہوئے تے حسین نالی پیار ہوئے ہاں جی میں نوکرہ سے میں نوکرہ توڑا سبحان اللہ جی جی یہ کھیر نہیں کہ پیدام کھامنے تے کھیر نہیں کھامنی محفل ساری سونی ہے میں پڑھتا مونے سا حکمات لتھی اسمان وچوں لتھی حسین دے ویڑے حسین نے پوچھیا موت کنوں تو کم کریں دیئے کہڑے اور موت نے ول جواب دیتا میں سن کریں دیاں ویڑے میں اون سخی دے درتے آئیاں جڑا بچڑے دے سی کہڑے ہون بولو نہ بولو حسین جڑا جواب دیتے حسین نے ول جواب دیتا میں بچڑا پاک علی دا شاباش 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 موبائل کو بھالا تو سبحان اللہ حسین نے ول جواب دیتا وڈے والے علیہ قابو تھی کہ سن تو سچارے کہ میری نظارے میں تو کو پھت کر کے نہ دے سا تو کو میں نہیں دیتا بیٹھا تو کو حسین دی اممہ بھی دے دی بیٹھی ہے حسین نے ول جواب دیتا میں بچڑا پاک علی دا او حسین نے ول جواب دیتا میں بچڑا پاک علی دا تو چہڑا منگ سے میں اوہو دے سا اے حاصل ہے زندگی دا ہائے ہائے اے حاصل ہے اللہ تیرے بچے کی خیر کرے اے حاصل ہے زندگی دا اسا کہیں تو نہیں آج تک خالی بلایا اے در ہے سخی ابن سخی دا میں پتر پھرا نیدہ پیاں تے چوڑا کھن بطول دی تھی دا گال اج تئیں راز وچ ہے جو کتنا لطف نیاد وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین ہونوی نماز وچ ہے عارضی چین چین نہیں ہوندا ہر بشر حق دا زین بھی نہیں ہوندا کہیں دے چپے کپے دیکھ کے وچ نہ پیا کر ہر نمازی حسین نہیں ہوندا نیٹورک میں کڑے منے وے نالا لے کڑے میں دے بڑا عارضی چین چین نہیں ہوندا ہر بشر حق دا زین بھی نہیں ہوندا کہیں دے چپے کپے دیکھ کے وچ نہ پیا کر ہر نمازی حسین نہیں ہوندا شاباش شاباش کالے موبائل لیا قابو تھی پہلا رنگ لاوی اللہ توڑی حیاتی کرے دو چار بال بالکل ٹھلے تھے بیٹے میں خیر کا ہے نا میں توڑو مو کر کے بھی آدھا سوار نانے دی پوشت اتے دیکھا زہرا دا چین رہ گے نبی نے سجدے قتول بخشے زیدہ سارا دارین رہ گے جعفر پوچھ دے و مولویہ نماز باطل ہے یا مکمل نبی نے سجدہ خدا کو کیتے دماغ دے وچ حسین رسول اللہ حسینیت حسینیت ذرا مل کے لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین حضرت چلے معراج کو بلغ
العلا بکمالہی، اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہی، قرآن با اخلاقش گواہ حسنت جمیع خصالہی، صدقاً یقیناً راسخاً صلو علیہ وآلہ، سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ، ہاتھ جا کے پڑھ سکتے ہیں صلی اللہ صلی اللہ۔ کیمرہ مین سارے کو کیچ کر دے، ایک سوالی حلالی موالی کیڑے کیڑے ہاتھ جاتی بیٹھے، صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ، جلال جمال کمال نوال خیال اقبال صلی اللہ صلی اللہ، بخت تخت وقت صلی اللہ، اسم جسم قسم صلی اللہ، فجر ظہر عصر صلی اللہ، حنین خندق بدر صلی اللہ، مدنی موہن امناند چن شیری بدن شاہ زمن، خوشبو بدن اتری چمن، بھولن بھن اتھوی وطن اتھوی وطن صلی اللہ صلی اللہ، رحمت والا مدنی آیا اے چھا میٹھا کہیں نہ میٹھا، دل دی دوا من دی غذا اخدا حیا پڑھدا خدا صلی اللہ، فرشاں تے آئے رنگ تھے سوائے اجڑے وسائے چن پھن نگائے جت کھڑ علائے، سجکو والائے چادر بچھائے، دشمن سڑائے کول بلھائے، سینے چلائے کلمہ پڑھائے، جنت ونڈائے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ، اللہ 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 اللہم صلی اللہ صلی اللہ، اتک عتیق شفیق رفیق لعیق انیق طریق داماد ابو بکر صدیق صلی اللہ صلی اللہ صلی اللہ، شاباش شاباش شاباش، پچھلے سونا بیٹھے سن دے بے نال گال ہی نہ کرائے، میرے کنے جنن میں اٹھائیں آکے بھمیریوں دے دے ساں، صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ، محتاب آفتاب در میاب نبیان دا نواب صاحب کتاب عالی جناب عزت معاب بارش عمر بن خطاب صلی اللہ صلی اللہ، لہرائیں لہرائیں دریائے سندھ جا لہرائیں دکھاوے، آج حضور دے عاشقی جا لہرائیں دیکھو، صلی اللہ صلی اللہ صلی اللہ، شاباش تیری جوانی ہوئے تو بلے سے تیرے پچھلے بھی نال قابو تھی ویسن، صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ، عنوان اعلان بیان زبان مکان لسان ساری جن جان، عرش دا مہمان نبیان دا سلطان، صاحب قرآن فارس عثمان بن عفان، صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ، علی ولی تقی نقی اخی صلی اللہ صلی اللہ، مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین، صلی اللہ صلی اللہ صلی اللہ، سٹیٹ سیکٹری میرے آئی تھامائیں بیٹھا دا، ایڈو آواز آندی ہے ای پڑھ، پن دل پر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا، کتھے آدم تے کتھے شیش نبی، کتھے نوح کتھے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلمان آیا، ابو بکر عمر عثمان کتھا، اسد اللہ کے تزیشان کتھا، کتھے حسن حسین شہید تھے، کتھے مرشد فخر جہان آیا، کتھے احمد شاہ رسول آنا، محبوب سب مقبول آنا، استاد نفوسا کولانا، سلطانہ سر سلطان آیا، تنزیل کتھا جبریل کتھا، تورات زبور انجیل کتھا، آیات کتھا ترتیل کتھا، حق باطل دا فرقان آیا، خاموش فرید اسرار کنو، چپ بےہودہ گفتار کنو، نا غافل تی غفار کنو، ایہو لارے بھی فرمان آیا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر، حیدر
مسجد نبوی ہے صحابہ کرام دا مجمع ہے صحابہ میرے نبی کوئی میں دے دے بیٹھن جی میں تساں 14ویں رات دا چاندر دے دے کتھائیں صدیق ذیشان بیٹھے کتھائیں عمر جوان بیٹھے کتھائیں جامع القرآن بیٹھے پتہ نہیں کون بولے کون نہ بولے کتھائیں علی شیر مردان بیٹھے کتھائیں سعد بیٹھے کتھائیں سعید بیٹھے سارے نبی دے مرید بیٹھن حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ایک سوال کیتے میں ہوں سوال دے ہوتے تقریر بڑی جھولی میں رکھنا چاہنا قابو تھی کے پاسو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرمیدیں یا رسول اللہ یا حبیب اللہ اے فرماؤ تواڈے ہر امتی دی دعا قبولے تواڈے ہر امتی دی عبادت قبول تھی دیئے میرے نبی دے اکھاں وچوں ہنجوں آ گئے ابو موسیٰ اشعری سجدے کھبے دے دے اشارے نال آدھے یار میں کوئی گال غلط تنی کر کھڑا حضور دے اکھاں وچوں لیر آ گیا میرا نبی فرمائے ابو موسیٰ اشعری نیڑے تھی یا تیرا سوال سونا ہے میرا جواب سونا ہے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نیڑے تھی یا بالو سوال سمجھے سو بل تو ابو تقریر سمجھا سی اے میرا وعدہ رہ گیا اوہ کے سونا توڑے ہر امتی دی رب سن دے توڑے ہر امتی دی عبادت قبول میرا نبی رو پہ فرمیدن ابو موسیٰ اشعری 4 قسم دے میرے امتی ایسے ہیں جنہیں دی نہ دعا قبول ہے نہ عبادت قبول ہے نہ دعا قبول ہے نہ عبادت قبول ہے نہ دعا قبول ہے بالا نال علانا تیرے موبائل کو میں تھالے سانجلے تو ہی کہنی بھی سندہ بیٹھا میرے کو میں آکھا نہیں میرے کنے جن بھی ہیں زمانہ بھر کے میں ٹور کے ڈٹھائے تے داتا کауنے موالی کауنے کون رافضی تے کون نجدی تے پنٹن تے دردہ سوالی کауنے اپنا ٹائم ضائع نہ کر بندے بابر آدم کا چوکا میں سے نہیں کریں دے تو نبی کا دیکھر میں سے بیٹھا کرے نہیں لبار بیٹھا کرے نہیں ہے تیری کمر پہ آسی جنہیں دیکھرے چاہیے وہ کمر بیچ آسی بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے یا رسول اللہ یا حبیب اللہ 4 بدبخت کیڑے ہیں ایک قرآن تے میرا حق ہے سارے میں کچھ سننا ہے بیٹھے میں تو سب دیوبند حضرات بھی آئے بیٹھے میں اہلم و سہلم مرحبا اہل حدیث ہے بیٹھے میں خوش آمدید میں کچھ چک چونڈیاں نہیں پیندہ بیٹھا اہل تشیع ہے بیٹھے میں بیٹھے رہو انشاءاللہ ایک قرآن ہو سی نبی دا فرمان ہو سی راضی رب رحمان ہو سی خوش نبیاں دا سلطان ہو سی جیڑی رن کام نہ کرے نا وہ گھر وچ لڑائیاں کروائی رکھ دیئے جیڑے حضرت دی تقریر دی تیاری نہ ہوئے وہ قوم کو لڑوا کے ٹور ویندے کہ میں چشتیاں میں اللہ دے فضل نال جڑی تیاری کر کے آیا بیٹھا میں کوئی چاندر کو نہیں لہامنا نہ میں تارے توڑنے میں نبی کرنا دل نالے میری جے تھوڑی باؤنڈری ہے میں او تو نہیں ویسا اگو رب جانے شاہ عرب جانے تھوڑا ڈراؤن پیچھا رکھا ہے میں ڈسٹر بتھینا اے بندے والوں کو دے دن شاید انہیں کو ڈر رہے بھئی مطلب جہانگیر ترین اللہ آوے اے بھولی بھالی قوم ہے سرکار اے ہوا کو دیکھن پہ ویندی ہے میں جانا اے ہوا نہ دیکھن مدینے دی فضا دیکھن سبحان حضرت ابو موسیٰ شریف فرمیندے عرب دا جاجا نبیان دی لاجا غریبان دا کاجا کعبے دا حجا امت دی لاجا او محجبینا
आइन अल यकीना सादिक ते अमीना बेहतरीना दा बेहतरीना रहमतल लिल आलमीना ओ जिंद जीवें जवानियां माने ओ केड़े चारन जिन्हें दी ना दुआ कबूल है ना इबादत कबूल है सोना फरमेंदे अव्वलुन शारिबल खम्र पहला ओ है जेड़ा शराब पींदा रहवेंदे उंदी ना दुआ कबूल है ना इबादत कबूल है बेशक जेड़ा शराब पींदे उंदी ना इबादत कबूल है ना दुआ कबूल है कुरान हाथ विच काका चाई बैठा कोई पींदे ता कोई मेरे पैसे नाल ता नहीं पींदा अल्लाह दा वास्ता ही मेहरबानी करो ई मजमे विच कोई शराबी ना बैठा होवे या बैठा होवे उको वास्ता देना ई कुरान दा रब रहमान दा छोड़ शराबी शराब ने पहले तेरी सियत खराब कीती है वल तेरी माल मंडी तबाह कीती है वल तेरी बिरादरी विच इज्जत खत्म कीती है कई शराबी हैं जेड़े तेरे ते पैर आंदे नुने जा धीरी स्कूल बनन ता लड़कियां दे नड़ी तेरा प्यू शराब पींदे वालो शाम को डाडी को आदम डाडी अम्मा या सकू स्कूल चो कढ़वा या बे स्कूल च दाखला करवा छोरियां जन तेरा प्यू शराबी है सब भेड़ी को आदम तेरा भिरा शराबी है जितना बैठे वे मेरी हिम्मत में नाल ताल्लुक है ओ भाई असलम माछी दे बरसी ते आवन ला ओ मर गए दुनिया छोड़ गए असा केड़ा इता रावणे डॉक्टर कने पूछी शराब ने कितना इंसान को खराब कीते मटिया मुका छोड़े ने से लेकिन वला वला बंदे समझ दे कहे नहीं खुदा दी कसम करबला दे विच हमारा शराबी हन 72 नमाजी हन जाए असगर को तीर मारिया आखिर ओ भी ता चम दा बंदा आखिर ओदा दिल कोई रबड़ दा ता ना ओ कमान विच तीर रखिया असगर दा गल डिठा सी लइए नशे वाले ओ तीर सट खड़ा कमान त्रुट पिया सिने रखिया हुरमोला तीर क्यों नहीं भी मरेंदा अदा किवें मारा बाल छोटा है तीर बड़ा है बाल छोटा है तीर बड़ा है किवें तीर मारा बाल दा वजन थोड़ा है तीर दा वजन ज्यादा है मैं किवें तीर मारा यारे को यारे दा पता होंदे हूं शराब की चुस्की लवई था तेरी जवानी दी कसम है हूं वत कमांड चा के तीर रखिया असगर को मारियो आज बाहों का ओजन इलाल ओजन मेरा असगर पीर जख्मी है साथिया इतो तीर लगा इतो निकल गया वास्ताई अली असगर दी थान दा वास्ताई करबला दे मैदान दा कल कला कोई तेरे अगो बोतल च रखे आखी निमी पीदा असलम माछी दी बरसी ते गिया एक मौलवी चिट्टी दाढ़ी आला कुरान हाथ में चई बैठा रड़ाट बत्ती बैठा आला शराब न पी असगर को बड़ा नुकसान पहुंचाई मैं शराब नहीं पीता मैं यजीदी नहीं मैं हुसैन दा नौकर बैठे बैठे कोई ना को सुभान अल्लाह वल्ला को सुभान अल्लाह अल्लामा मुनीर निजामी किवें पढ़ा जे रब नातियां धोतियां मिलदा ता मिलदा डडुआं मछियां नू जे रब राती जागियां मिलदा ता मिलदा काल कड़छियां नू जे रब लम्मे कद्दा मिलदा ता मिलदा
ہنسیاں نو انہاں نو رب ملدا نہیں باہو رب ملدا دل دیاں سچیاں توجہ تو سا سونا حق چاہی بیٹھے وے شالا کہیں دے محتاج سر مہربانی اللہ قبول کرے کہیں دے محتاج نہ تھی وہ سٹیٹ سیکٹری بیٹا میں کیا کر رہا ہوں اے شراب حرام ہے شراب حرام ہے تا بھین دا حق کھاون بھی تا حرام ہے شراب حرام ہے تا رشوت بھی تا حرام ہے شراب حرام ہے تا دھی دا حق کھاون بھی تا حرام ہے میں کو بندہ پرچی دے وے پیا تے وال بھج گئے سی آن لائن بزنس کیویں ہے کوئی جائز کہے نہیں جتن بھی تو کاروبار کرے سے شریعت دیے سامنے والے کو جانی وال لکھت پڑھت کر رہی وال ترائے بندے بلہامی سائن کر رہی تاکہ گھاٹے دا بھی ذمہوار بنے وعدے دا بھی ذمہوار بنے آن لائن چکیڑا پیدا پیو پتندر رشتہ دار بیٹھن تو جو لاکھ روپیہ دے منافع 3000 گھنے بھامے 3 گھنے جائد کہنی بھی اے 2-3 مہینے منافع مل سا جلے بلا مٹی 60 گھر سے پتہ ہی نہ لگ سی پتہ لگ سی اے ہائی کہنا بندے دبئی چلے گئے امریکہ چلے گئے تے بل روشے بتا حلال دکھا بھامے بیر بیچنے پونی مصطفیٰ بھی راضی ہے خدا بھی راضی ہے میں تو سا توجہ نہیں میں فرمائے دے میں راجن پور میں آن لائن بزنس تھے 17 ارب روپیہ کمپنی چاہ کے بھاج گئی یہ بندے روندے بندے ساڑھے ملکان دے تماشے بنے کیا تھی گے تو آپ اندھے دنے دے جڑے کاروبار ہے تو اڈا پسینہ ہی نہیں ماندھا جڑے کاروبار ہے تو سفٹے میں اٹھ دے ہی گئے نہیں بے جڑے کاروبار ہے تو آپ دکان کے کو بہاری بھی نہیں دیونی پوندی اور تو اڈے پیو دے پوترن جڑے مہینے بعد آپ لاکھ پچھو 3000 دینے اور 2-4 مہینے دیس نہیں جڑے بلے رن دا زیور 60 گھر سے نا تھی جب آنیا 60 گھر سے والا اوڈ پوڈ گئیاں تونجھا کیندہ گھر بنی ڈھونڈا تُسا سبحان اللہ نہیں بھی آدھے پہ تُسا نہیں بھی آدھے پہ اللہ تعالی حیاتی کرے مجھے کو کیا آدھا بیٹھا شراب پیمن حرام ہے تو سود کھامن کے با حلال ہے سبحان اللہ وہ سور کھامن حرام ہے تو رشوت کھامن بھی تو حرام ہے نا یا ایوہ الذین آمنوا دخلوا فی السلم کافہ ایمان وچ پورے دا پورا اسلام وچ پورے دا پورا ولا تتبعوا خطوات الشیطان شیطان دے آنکھ تے لگ کیوں انہ لکم عدو مبین یہ تیرا کھلا دشمن ہے تیرا ڈھلا بھی دشمن ہے سر مہربانی سے اللہ قبول فرماوے آکو سبحان اللہ راضی بیٹھے میں کے کہے نا بیٹھے میں راضی ہاتھ چاہ کے آکو سبحان اللہ تو مہربانی کی نہیں کرو پرچی دے کے نہ کہ کرو مولوی انہی کم تے جوڑ بیٹھی میں اپنے موضوع تے میں نہ پیا سبحان اللہ سبحان اللہ فتح تو سا پرچی آلے کو بھی ہوں دے نہ باہ دے وے نہ کھڑ دے وے نہ حال حوال پوچھ دے وے جمیں تو اڈے پیو دے نہ پر ہو پرچی دے کے بھاج دے وے مہربانی کرو تو کو پتہ ہی کہے نہیں در در پہ پھرے ہیں خطابت جتیاں چکن نال نہیں ملتی جتیاں کسامن نال ملتی توجہ ہے کہ کوئی نہ راضی بیٹھے بیٹھے کہے نا میں کیڑے ملک وچ تقریر بن کر جیڑے ملک وچ سیب بیچن والا سیبے دے اوتے رکھتا رنگ لاوے جیڑے ملک وچ بندہ آڑواں تے سپرے کر کے بیچے ہر بندہ کہتا کسائی بنا ودے کیمرے والا محفل کراون والا پہلے کو جھوندے ول بعد لبدانی سبحان اللہ سبحان اللہ توجہ ہے کہ کوئی نہ بھئی تھچے کو دیکھو میں کیڑا کیڑا عذاب روما خدا کرے جو نہ خود ہوما میں آپ چاچڑا دیار چاچڑے تے لوٹی سودی جھلار چاچڑے علامہ منیر نظامی بندے سمجھ دیں کسائی او ہوئے جیڑھا گوشت بیٹھا کھا پیندے ایک کسائی نہیں بھی تے کو میں کسائی نہیں ساما جو سرکاری ہسپتال ہے تے کو میں کئی
پی اپریٹس بھی نال لئی بندے تے سامنے ڈٹھے سی وہاں کے ملک صاحب ڈاکٹر صاحب میں آ گئی ہاں گھر والی میری ماں پانا لی تے تکلیف وچ بہو ہے اون سٹا کے بڑا آپریشن بڑا آپریشن ہوں گے بڑا آپریشن پہلے تو دائی کنے کام نو دائی کنے کام ہوتے آئی بڑا آپریشن ہے وہاں کہ کتنا پیسے کوئی 70,000 وہ کہ گھاٹ 5,000 گھاٹے 65,000 گولا اور سوزا سیکل موٹر بیچ کے 65,000 چاہے این ڈھیٹ چیریے نجائد ہسپتال وچ بھائی کو رکھے سی نجائد این صرف 65,000 روپے کو ڈٹھے دیکھو پیسہ بھی آ رہا ہے میں کو پتہ ہے ڈاکٹر تو آدھے میری ہے کو کوٹھی لئیے ہوئے بھائی میری ملکان ہوئے میرا ہے کو پتر قاضیکستان پڑھتا ہوئے میں جو چمل ہے نا وہی چمل ہوئے تو مزے کا رجاد رکھتے کو پتہ کہے نہیں وہ ایک شاعر آکھیا کی نہیں ہوندہ میرے دیش کی نہیں ہوندہ اتھے ڈھیر عبادت ہوندی رسے گیر کی عادت ہوندی بدماشاں دے ٹولے اتھے چور اچکے گولے اتھے غمیاں اتھے شادیاں اتھے ہوندیاں ایک بربادیاں اتھے لوگ اغوا بھی ہوندے دشمن بھیڑ بھرا بھی ہوندے بے غیر کام بنیاں وچ ساڈے کول جوی نہیں ہوندا کی نہیں ہوندا میرے دیش وچ کی نہیں ہوندا حق ہے بھائی حق ہے کیا کہنے بھائی کیا کہنے میرے دیش وچ کی نہیں ہوندا نیک کے پاک انسان بھی اتنے مہربانی سر نیک کے پاک انسان بھی اتنے نیک کے پاک انسان بھی اتنے داتا باہو سلطان بھی اتنے لکھاں جالی پیر بھی اتنے کتے کھاندے کھیر بھی اتنے وکدے پھرن بے زمین بھی اتنے ناگ بٹھوے خنزیر بھی اتنے اور غیرت مند بندیاں کول اتنے پھر جوی نہیں ہوندہ کی نہیں ہوندہ میرے دیش کی نہیں کیونکہ کو بندہ روے میں قرآن دی قسم کیونکہ کو بندہ روے چرسی پاؤڈری بھنگی اتھے ہر گل دی ہے تنگی اتھے جیڑا نہ بولا میں کو ڈوک لگ سی گال غلط ہو گئے اٹھی کٹ میرا گرے پان پکڑ چرسی پاؤڈری بھنگی اتھے ہر گل دی ہے تنگی اتھے پوتر آئی فون چاہی ودے ماں پیراں تو ننگی اتھے ہائے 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 جیڑی رن جھگڑے لو ہوئے لگنی اوہا چنگی اتھے بیش بھی سیار انٹینا اتھے غیرت سب دی تنگی اتھے غیرت سب دی تنگی غیرت ڈب سب دی تنگی اتھے وڈیرا جے تو ہی رات کو فلم نہ دیکھے پھڈا ایندہ جی نہیں ہوندہ میرے دیش کی نہیں ہوندہ برسی جی محفلے میں تو کوئی کھلوا کے ٹور بنیا بچا کھلوا منے تو بل فیدو کو ساتھ بھی نونی دامی کو ساتھو قرآن پڑھسوں کوئی چسکے شسکے میرے کنے کہنی کوئی چسکے شسکے میرے کنے کہنی میرے کنے قرآن نبی دا فرمان ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او بندہ جڑا مونے سلائی شراب پی دے توبہ نہیں کرے گا ذوقی او ایمیں ہی ہے جنہیں کیریل تے بندہ کینچی سینکل دی چلاوے بھئی ہونے لیا آسی پوری زندگی اتھائی کھڑا راسی کوئی لیا نہ آسی جنہیں بغیر پیٹرول تے بندہ کیک مارے کھڑا سینکل موٹر چل سی کڑے ہی نہ چل سی اور جنہیں بغیر ڈیزل تے تو ٹریکٹر چلاوے کڑے ہی نہ چل سی اگر تو شراب پی نہیں تیری عبادت قبول کرنی تیری دعا بھی قبول کرنی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں ٹھیک بیٹھا بولے نا سبحان اللہ سبحان اللہ آکو سبحان اللہ سبحان اللہ واللہ کو سبحان اللہ رمضان بھائی میں ٹھیک بیٹھا بولے نا سبحان اللہ سبحان سر دعا کرائے ہے کوڑی تقریر سر میں کیا کرا میں بڑا گیا تھا سبحان اللہ سبحان اللہ تیاری کر کے آیا جوان بنو قابو تھی وہ سویرے پتہ لگے ایسا نبی دی محفل جو ایسے سبحان اللہ بندے موت دے کنویں تے ونجن کچھی ہجری نال یاری لانن اس نبی دی محفل وچ بیٹھے گھنٹا گھن میرے نال یاری لاؤ میرے منہ چ پوا دیے سبحان اللہ سبحان
سبحان اللہ سبحان اللہ جانتے ہیں منکر تیرے نجس ارادے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ ڈاکٹر آصف میں بڑے کلیجے نال پڑھتا بیٹھائیں جانتے ہیں منکر تیرے نجس ارادے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد مٹ گئے مٹا نہ سکے وقت دے زیاد حسین زندہ باد حسین زندہ باد شاباش کیمرہ مین بالکل ٹھیک کھڑا کریں گے سارے کو کیچ کر جڑا میسا ہوگے او کوئی کیچ کر او کو اب کیوں چپ کیوں کی بیٹھائی حسین دا بے کرے حسین زندہ باد حسین زندہ باد مٹ گئے مٹا نہ سکے مٹ گئے مٹا نہ سکے وقت دے زیاد حسین زندہ باد حسین زندہ باد نماز وچ حسین ہے اذان وچ حسین ہے سیدھی ٹوپی آلیا سبحان اللہ نبی آدھا بیٹا میں نے کو بلا دے دا بیٹا میں ملتان گھن گیا امدہ کوٹ سلطان تو پہلے تھکن شروع کر دے منے نماز وچ حسین ہے اذان وچ حسین ہے حدیث وچ کتاب وچ قرآن وچ حسین قرآن وچ حسین مخالفت کرے جڑا یزید دی اولاد حسین زندہ باد حسین تیری جوانی ہوئے ہاتھ اٹھا کے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد جانتے ہیں منکر تیرے نجس ارادے حسین زندہ باد حسین زندہ باد ڈاکٹر آصف ایک قصیدہ میں کہنی پڑھا ہی طرز قصیدے میں پہلے پڑھن لیکن اے شعر میں رات لکھے تے بڑا میں خوش تھیاں تے سنسی او ہو جے کو پتہ ہے حسین کون ہے علی دی تھی ہائے ہائے سبحان اللہ علی دی تھی دین دا بول بالا کر دیتا ہائے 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 سبحان اللہ مرتضی ساؤنڈ والے آج ریکارڈنگ کر کیمرہ مین بچوں یادگار بناؤ آمن والے محرم میں پتہ لگے اسلم ماچھی دی برسی تے جعفر قریشی آیا ہاتھ آدھا علی دی دین دا بول بالا کر دیتا یزیدیت دا حشر تے منہ مکالا کر دیتا منہ مکالا کر دیتا ہمشیر دا اے طریقہ سنیاں تو یاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد ساڑھے نال یاری لا وقت لگ بے سیا لیکن ٹھٹولا حسین زندہ باد حسین زندہ باد میرا دل کرے دے میں اٹھائیں آکے تو ہاتھ چم گھنا حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد جانتے ہیں منکر تیرے نجس اراد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد علی دی تھی دا حوصلہ خود میں جو پڑھ گئی شاباش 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 جی میرا بچڑا رکھتے کپڑے آلا کابو تھی میں ورنہ مندری کھا سکن سہی علی دی تھی دا حوصلہ خود میں جو پڑھ گئی بھامے رول کے مر گئی دین زندہ کر ہائے ہائے لبیک یا حسین لبیک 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 یا حسین جی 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 علی دی بھی دا حوصلہ جو خود میں پڑھ گئی علی دی بھی دا حوصلہ خود میں جو پڑھ گئی بھامے رول کے مر گئی دین زندہ کر گئی دین زندہ کر گئی بطول زادی کی
نوے کلا جہاد فتول شادی کیتا نوے کلا جہاد ای چنڈلے حسین زندہ باد سالا تو شہرے پونے ہاتھ بلند کر کے آکھ حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد سارے شیر کی نے پڑھا اور ساڑھے دل وچ وسدا سہارا دلال ہے صدقے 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 ساڑھے دل وچ وسدا سہارا دلال ہے حسن دا ویر ہے بہو وڈا لجپال ہے بہو وڈا لجپال ہے محفل قبول ہووے شادی اے فریاد حسین زندہ باد حسین زندہ باد بچے دی بین محفل قبول ہووے شادی اے فریاد حسین زندہ باد ایک دفعہ ہاتھ بلند کر کے السلام دی بخشش ہووے شادی اے فریاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد جانتے ہیں منکر جانتے ہیں منکر تیرے نجس اراد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد اول شارب الخمر جیڑا ہمیشہ شراب پیندے بغیر صحیح مالک قبول فرماوے شراب پیندے تے توبہ نہیں کریندا اندی دعا بھی ہلٹم اندی عبادت بھی فیوز یا رسول اللہ یا حبیب اللہ دوجھا کون ہے آئے ہائے ہائے میں پڑھتا سے میری بجاؤں ہے دعا کرا ہے یا رسول اللہ دوجھا کون ہے فرمایا ثانیاً واصل الارحام دوجھا او میرا امتی جڑا ہمسائیں نال پیو ماں جائیاں نال رشتہ داریں نال ہر ویلے لڑدا رہ دے اوندی بھی عبادت قبول کرے نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بڑے بچے جی میں تو حق تاکے آخر نبی دا فرمانے حق ہے میں تو اڈا متھا چومن واسطے سبحان اللہ واصل الارحام رشتہ داریں دا جیون حرام کیتی کھڑے حق ہمسائیں دا جیون حرام کیتی کھڑے تسبیحاں بھی پڑھ دے عمرے بھی کریں دے تقریراں بھی کریں دے میلاد بھی کریں دے تے ہمسائے راضی کہیں نہیں پیو ماں جائے راضی کہیں نہیں اللہ دا حبیب فرمائیں دے تیری کوئی عبادت قبول کوئی نہیں تواڈے وچوں کئی بندے میرے سمیت بیٹھے نے جڑے رشتہ داریں دے بارے وچ وٹ رکھی ودن میری فلانے نال مرضی ختم میری فلانے نال ختم میری فلانے نال ختم میں سیوں کو دیکھا میرے تن وچ بھا لگ ویندی ہے کیوں لگ ویندی ہے بھا دیکھو منیر نظامی چنگا نہیں لگدا اندہ پوتر تا چنگا لگنا چاہیے ہے میں تے کو چنگا نہیں لگدا میری دھی بھی مدرسے وچ پڑھ دیئے تیری دھی بھی مدرسے پڑھ دیئے مدرسے کو چاوان آیا کھڑی تے تیری دھی آکے ابو جعفر قریشی دی بیٹی ہے تیری کابڑ میرے نال ہے اگر میری دھی دے سر تے ہاتھ رکھے سے تو میری دھی شام کو آنا کیا ابا فلانا بندہ تا میرے سر تے ہاتھ رکھے اگر میں ہاں نسلی تا میں تیرے دروازے تے آکے سلام کرے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لڑ لڑ کے مر دینے ہیں قرآن دی قسمیں اپنا لڑائیاں اولاد کو دے دینے ہیں اوول کچیرے میں چرول دن
उथई जलील थीनन व बस करो कोई रकबे दे पिछो लड़ देवे कोई दुकाने दे पिछो लड़ देवे चोखे चावे सो दसाओ त सही या कोई चागे त मैं को दसो मैं क्यों रोंदा बैठा मैं को केड़ी तकलीफ है मेहरबानी करो जेड़ा बंदा उत्ते वने ओ वजन घट करके वेंदे तुसा दिखाओ सी जहाज विच बंदा चढ़े 5 किलो कने ज्यादा वजन नहीं जा सकदा पहाड़ी ते वन्यो छोटा थियां बोतली चामड़ी पोंदी है ज्यादा वजन चे सो सफर न कर सकसो ओ तुआडा सफर है जन्नत दा जन्नत उत्ते है ए जेड़े दिल विच वायर चाचे मामे रिश्तेदारां दे रखी वदेवे इन्हें को भुका के सटो हौले थी के मरो ताकि हुसैन दा नाना राजी थी वने बहुत खूब सुभान अल्लाह पिछले बैठे हुए कहना भाई बच्चों मेहरबानी सर मेहरबानी अल्लाह ताको सलामत रखे हाथ जाके आखो सुभान अल्लाह हाय हाथ जाके आखो सुभान अल्लाह सर बड़े बंदे बनो बनना बड़ा बंदा है तो निके निके लड़ाया तेरे हंजू दी कसम की मैं समझा मैं लगू हया करो ना यार हया करो पाप बहेड़े ना बनो आप बनो सुभान अल्लाह क्या बात है भाई सुभान अल्लाह पाप बहेड़े ना बनो आप बनो ओए सफेदे ना बनो किन्नू बनो सुभान अल्लाह सफेदा पानी भी ठीक ठाक पीवे दे रेट भी नहीं लगदा थिया भी लंबा हो दे है हवा जो लगे सही फट्टे पे होने ते उहा हवा हमको भी लगदी है झुकिया होया जो होंदे हर साल उदा ठेका लगदई हर साल बोली लगदी है सफेदे वांगो अकड़ के ना मर आप वांगो विच बन अल्लाह बख्त भी ला ले सिया अल्लाह तेको तख्त भी दे दे सिया भाई क्या बात है सच्चे भाई सच्चे मेहरबानी करो यार मैं तो को सही बैठा था मैं खिताबत शुरू की थी है ना सब तो पहले मेरे खानदान के लोगों ने मेरी मुखालफत की थी है जेड़े मेरे नाल पढ़दे हैं ना मुखालफत शुरू की थी है सर जेड़ी तुसा 5वीं क्लास से छे तुसा पोजीशन खेल के बैठे 20 ओवर पिछो बैठे वो तो को हार पवे से वो तो मुखालफत करे सन तो सब लोग को कुटन शुरू कर दे सो मेहरबानी करो अपनी मंजिल पहुंचो लड़ो ना मैं मीनार वाली मस्जिद के मुल्तान छोड़ना मैं उता पढ़दा मैं मगरिब वेले रोटियां ही गिनदा मैं महल्ले विच ते इवें 26 ते रोटियां रखें दे ते नाल कुत्ते छुत्ते ही पाए वेने आ कुत्ते नाल लड़ पऊआ 26 भी तीज वन्या रोटी भी ढाए वन्या ते उस्ताद ये को झंपे आ ते इकने जगह बंदा सीधा वन्या भी आ सुभान अल्लाह मेहरबानी करो ए भौंकन टौंकन होंदा रहे मैं हुण भी मुल्तान वेसा जिवें कॉलोनी में दाखिल थी कोई 12-14 लूसी कुत्ते मेरी गड्डी दे सजे खबे थी वेसन हालांकि ना तो मैं उन्हें कने गड्डी मंगी है ना वो मेरे कोई शरीक है ना मेरी बोली समझन उन्हें का काम है भौंकना मेरा काम है टुरना जेड़ा भौंक दे उको भौंकन दे तू मेहनत कर ते मेहनत दा सिला जाने खुदा जाने तू दीवा माल के रख जा दीवा जाने हवा जाने ए पूरी थीवे या ना थीवे मगर बेकार नहीं मेरी दुआ शाकिर तू मंगी रख दुआ जाने खुदा जाने सुभान अल्लाह इथई जिथा मेरी कार खड़ी है इथई बंदे खड़ के सागो मंदे कढेंगे खड़े मौलवी साखदा बैठे मौलवी झलीदा नहीं वाला साहब ने गुमार बने ने सर मेहरबानी करो क्यों टेंशन में इहा शुगर तो थी गई है ब्लड प्रेशर थी के लोग ने गाली सुन के ई मुल्क च रहने ना कन्ने कन्ने डोरे बनो अखी कन्ने अंधे बनो जबान कन्ने गूंगे बनो सुभान अल्लाह अपना ख्याल करो अपने बाले वास्ते जीवो तोड़ा कोई सज्जन गए नहीं सिर्फ तोड़े धीरी पुत्र तोड़े सज्जन है तोड़े भेड़ी भीड़ा तोड़े सज्जन बाकी कोई कह नहीं कोई तोड़ी चाहता आशिक है कोई तोड़े मोबाइल दा आशिक है कोई तोड़ी गड्डी दा आशिक है कोई तोड़ी जवानी दा आशिक है इतो पियो माए हन जने तोड़े चेहरे दे आशिक हैं बे सुभान अल्लाह सुभान अल्लाह वजह है कि कोई सुभान अल्लाह मैं ठीक बैठा पढ़दा बड़े बंदे बनो बख्त वाले बनो ए टिंडन मिंडन एक पासे थी वने अगू ते टुरो कुरान दी कसम है
12 بھیرا آئے ایک سونا بہو ہے سونا بہو ہے سبحان اللہ اتنا سونا ہے پیو کو نال ملیں دے سبحان اللہ بھیرا سڑن پہ گئے تھاڑ خدا دی بھیرا سڑن پہ وہ جھولیے جو ملیں دے پوتر کو متھا چونگ دے بھیرا سڑن پہ انہوں کو موقع مل لے انہوں بھیرا کو کہ جو لکا کا سیر تے جلو نال چلائے نے جڑے ویلے جنگلے چ گھن انہوں کو خوہ وچ سچے سبحان اللہ پہلے چاٹا ماریا نے وال خوہ وچ سچے نے ترے دی بھارا وال پارا ڈیتے نے بھیرا میں بیٹھے وے کوئی نہ سبحان اللہ سبحان اللہ تو سائیں میں کھرنے میں پھاوڑا لانے دے وے سارے یہ وہ قصہ ہے جو اللہ نے اپنے حبیب کو سنایا ہے سبحان اللہ انہاں 18 کھوٹے درہم وچ بیچے مصر والے جو آکھے میں تہاڈا کیا لگ دے انہیں بھیرا میں آکے ساڈا غلام ہے ایڈو جوان ٹر پہ 11 سال دا بالا عبرانی زبان مصری نہ جان دے ہن بھیرا تا جان دے ہن ہولے ہولے آدھے میں کو غلام تا بنائے وے ویندا تا میں پیاں ایک دفعہ میں کو منہ تا دکھاؤ چاہ مطلب میں کو منہ چھاوے ہے ڈاکٹر صاحب بھیرا میں ڈٹھے انہاں کنڈ کی دیئے اے ٹور پہ مصر دے وچ پہنچے اتھاں رول گئے بولی لگی ہے زلیخا عاشق تھی گئی ہے اے اللہ دا نبی ہاں اے پچھوتے تھی گئے انہاں کیا کیتے ایکو ڈھک دیتے 36 سال قید نہیں بھئی تھی 36 سال دے بعد وال باہر نکلے اللہ بادشاہ جو بنائے بادشاہ جو بنائے تھی والی اپنے پرانے کھرانڈ نہیں یاد کیتے پرانے تکلیفہ نہیں یاد کیتے ظرف جو ہاں نبی زادے دا قبلہ جلے سر پہ تاج رکھے نے 1000 بندہ آج مجمع میں جو بیٹھے 2 بندے نہ بولے میں کو ارمان رہ بے سی خدا دی قسم ہے ڈاکٹر صاحب عظمت دیکھو جڑے ویلے سر تے تاج آئے تو یوسف رنے غیبی سو آباد ہے یہ رودا کی وہی میں تو دیکھو مصر دا بادشاہ بنائے ادھے اللہ زیاں منہ چھائی بیٹھی آج بھیرا ہوئے نا تو مرلے دے پہ جو بھیرا نہ لڑ پئی میں کھین کے تو بھیرا کھین کے کہتی پیا تو بھیڑ نہ لڑ کو نہیں رنوان تیری رن اپنے بھیرا میں کو کٹھا دے دیئے تو کو تروڑی کھڑی ہے تے کو پتہ ہی گئے نہیں میرا خیال ہے کہ بیا بھیرا آئی نسا میرا آج کوئی دماغ کھلیا بیٹھے سبحان اللہ سبحان اللہ بیا بھیرا ہے بیا بھیرا ہے بیا بھیرا ہے کربلا ہے چھے بیا بھیرا والا بھیرا دی لاش جو چامان آئے تھے بھیرا دے بازو کٹے ہوئے دی تھے نا والی تھائیں ہاتھ رکھ کے آدھے ہون میرا زور مک گئے اللہ پڑے ہنجو قبول کرے تاکو دیکھ کے رو پیاں تو آجا ہنجو نہ نکلے نہ شاید میں نہیں مانا منہ نہ کر رہا ہوں پاڑی معرفت کو سلام ہے بھیرا حسین جلے بازو کائیں نہیں لئے آلے جان دے زو غازی عباس ہے تیرے ہنجو دی قسم مولانا جلے ویلے حسین چاون پہ غازی رو کے آتے میری لاش نہ جا میں اکبر نہیں عباس نے رو فرمایا میں دہداری ہاں تسا ٹیک کے تلیاں اکبر اوکھا جایا اکبر نے بہی وچے بہی پائیاں ہاں پتر تے ساتھ نبھایا میری ہے مجبوری میری باہ کوئی نہیں تو تھکا ہے زہرا جایا جڑے روندے بیٹھے وے رمضان اللہ غازی دے صدقے بچڑا دے وی او میرا یارا شالا کوئی دیوا بالڑا لا ہوئے میری لاش نہ چا میں اکبر نہیں عباس نے رو فرمایا میں دے داری ہاں میں کو پیسے دے دے پے وے وعدہ کرو پھر میں نہ لڑے نہ کرو
टुर वजने तुआडा कहीं पुछना ही कोई नहीं मेरी लाश न जा मैं अकबर नहीं अब्बास ने रो फरमाया मैं दे दरिया तुसा टेक के तलिया अकबर औखा चाया अकबर ने बही विच बही पाया साथ दे हा पुत्र ते साथ निभाया मेरी है मजबूरी मेरी बाहू कोई आज असलम दे फिरा कोई बैठा होवे तो पूछो तेरा को तू नसा फिरा याद दई के कहना इथा हुसैन दा यादिया दे मेरी है मजबूरी मेरी बाह कोई नहीं तू थका है ज़हरा जाया उस शहीद दे दरबार च भेड़ा दिए आ मौत वेंदी मैं ज़ैनब को तेरे नाल न बोलना पुंदा अल्लाह मेरे को पढ़न दी तौफीक दे तेरी तौफीक नाल कम बनने मेरा करीम अल्लाह अब्बास दी भेड़ पैया दिए आमद वेंदी मैं ज़ैनब को तेरे नाल न बोलना पौंदा मेरे तर्ज कलाम दे बोलन कीते मेरा बाबा रह गया लोंदा जिवें ना चाही मैं ज़ैनब दा मेरा गाजी जीदा होंदा तू इतना होंदा ई वेले मेरे ना चावण दा मुल पुद तुझा नस्ला जीवन और फिरा दी कदर पुछनी में तो अली दी थी कने पुछो आवे दुख तकलीफ जे धियां को देंदे मां प्यो आन दिला से जे प्यो न होवे ते वीर होवन थी वेंदा वक्त भी पासे शबीर दी भेड़ भाइयों आखिरी वेले रहने दी आसे पासे मता कहीं पासू पिया आंदा होवे मेरा गाजी वीर बस करो यार कोई अमल करो सारा कुछ थई रहवे सीरा सिरफ दमा फरमाया जड़ा रिश्तेदार नाल त्रुट के रहंदे उन्हीं न दुआ कबूल है न इबादत कबूल है दो भिराई वे एक लखा पत्ती है बिया गरीब है उको कुछ न दे कली जात बह के इतना तो दे चलो आप जोगा तो होगे या रसूल अल्लाह पहला शराबी है दूसरा रिश्ते तोड़न वाला है तीसरा कौन है मेरा सोना नबी फरमाते तीसरा है कीना रखण वाला बैठे वे के कोई ना क्या रखण वाला वैर रखण वाला कीना रखण वाला साडे विच सार तो वड्डी बीमारी है नाराज ना थी वाए मसलन मेरी डॉक्टर साहब नाल कोई रंजिश है ते दा बंदे घिन के आगे मुनीर निजामी साहब को घिन के आगे स्टेट सेक्रेटरी साहब को घिन के आगे हजरत को घिन के आगे मैं इनको माफ तो कर देते ते बंदे आके हैं वे कल तक तो तू आदा में मनीषा कहना ते वाल मनीज क्यों गई वाल मैं पता क्या के खैर है आगे अन बंदे माफ कर देते मैं कदही तो मेरी जान तले आसी कदही तो मेरे हनो तले आसी यानी मैं उत्तो मनिया फिचो नहीं मनिया मेहरबानी कर अपनी बैरिंग ठीक करवा की ना रखेंगे उठ तू उठ नहीं तू मोहम्मद दा उम्मती है जाहिर भी सोना बना ते बातिन भी सोना बना तू आदमिया मैं को माफ कर छोड़े सियाती है चार दाढ़ी आवे
को पहला सबक सुनाओ मैं वाल चौथी गाल बात करे सा पहला केड़ा है सही सारे बोलो सारे हाँ जी पहला केड़ा है शराब पीवन वाला दूसरा केड़ा है बेटा उठी के दसा दार शर न पिया खैर शाबाश पहला केड़ा है शराब पीवन वाला उनकी दुआ भी कबूल कोई नहीं इबादत भी कबूल कोई नहीं दूसरा कौन है माशाअल्लाह दूसरा है रिश्तेदारे नाल कता ताल्लुक करने वाला माशाअल्लाह तीसरा केड़ा है शाबाश तू उठी कर तू दसा पहले त्राए दसा पहला केड़ा है उदे मुंह करके आप पहला केड़ा है हां दूसरा करता क्यों मैं खा के सही देखो मैंने कुछ चवा ही ना जिए देख जो पक्के चावल कभी ना मेरी नामी नाल बेटा मैं निजाम ठीक कर देता हां पहला केड़ा है हां दूसरा वाह वाह तीसरा डॉक्टर साहब की कसम है बंदे कीड़े कट गए हुन कोई आखे मौली दी तो सबको समझ नहीं आई वाल ही दे कने ट्यूशन पढ़ के ना यही को समझ आ गई है सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह डॉक्टर साहब जान दे साडे दोस्त हैं दवाई भी एक नंबर होवे तशखीस भी एक नंबर होवे ते बंदा 15 निवार बाद वन्ने ते आके मेरी शुगर ठीक कहनी ओ वाला मैं डिठे डॉक्टर को ऐनक लहा के नुस्खा देते नुस्खा भी ठीक दवाई भी एक नंबर परेशान थी क्या दिन भाई ये क्या गाल है वालो मरीज का जरा नाल होंगे ना पोतरा शतोतरा वो कानने चाहते डॉक्टर साहब चुप कर परेशान नती दादा परहेज नहीं करे सुभान अल्लाह ठीक है ना जी बंदे परहेज आप नहीं करेंगे वैरंग अपनी साड़ी बदन उजुर साडे उते देने उजुर ना देवो असब मौलवी जीने की में हैं कुरान भी सच्चा है नबी दा फरमान भी सच्चा है सुभान अल्लाह हुन चौथी दसावा अच्छा 1 घंटा ते 5 मिनट में को थी के वे इदो को दसा देवा मैं तो एक बंदा आके पिया मैं तकरीर पिया करा ही ने किलोड़ वाले पासे हूं आके तू मौलवी बन बलोच टाइम ना बन सुभान अल्लाह एक कसीदे दी फरमाइश है एक तो फरमाइश है तो सब पहले कर ले मैं हुन कर रहा था क्या करा वो कसीदा भी बड़ा प्यारा जी इंटरनेट पे वायरल है कि साको वो सुना दी वाए वो आंखों तो मैं पढ़दा सुभान अल्लाह चौथा बात में से पिछले तू सभी कोई सुभान अल्लाह को चलो हाथ तचाओ बैठे सुभान अल्लाह शान अली ना तो सुभान अल्लाह मेरा बच्चा तेरा साउंड बड़ा फसकिला से शान अली ना तो शेर खुदा हकदा कलमा बोलीदा फिराए हकदा कलमा हाथ कहीं दे मोहताज न थी वे शान अली जी मैं पढ़ता थे मैं पढ़ता शान अली ना तो शेर खुदा हकदा कलमा लबीदा फिराए हकदा कलमा नबीदा फिराए ओ शानू तूने है तई पीर अली दी शानू तूने है तई पीर अली दी लगी है ठोकर शेर चली दी लगी है ठोकर शेर चली दी पहले तर खैबरी गोल ओ शेर खुदा हकदा कलमा बोल नबीदा फिराए शान अली ना तोल ये शेर थोड़ी हसीन समात की नजर है ओ बन के सवाली जो इधर दे
بھر دیتا کشکو بے شک ہوئے ہوئے سبحان جی میں پڑھتا سی میری بجا لے اللہ قبول کرے سائیں وہ بن گئے سوالی جو ایندر دے پنجتن دا کھرانا کرم چکر دے کیڑا کرم بھر دیندا کشکول نبی دا پھرائے حق دا کلمہ بول اے شیر ڈاکٹر صاحب میں تھوڑی ہمشیرہ دی صحت یابی واسطے پیا پڑھدا چہرہ علی دا تکانے عبادت چہرہ علی دا نہیں بات یار تسا تھکن دی بجائے جیوں اچھے ویندے پے وے خیر تے تسا میری چار تری بے وجہ ہوا مجھے آنے سبحان اللہ تسا اوباشا گھنو تسا آلسا پھٹرو تسا جیوں سوئے بختر بن دے ویندے سبحان او علی دا دے کے رسل دلا بوٹھے کو جوان کر دے دے جوانے کو کامل ایمان کر دے دے بچے کو سچا کر دے دے تے منکر کو کچا کر دے دے ہائے ہائے سبحان اللہ میں پڑھدا پیاں اے تیرے بھرا دا مقدر رہی کہیں دے برشے وچ کچھ نہیں تھیدا کہیں دے برشے وچ کربلا لے راوی تھی دے دے سبحان اللہ جی میں پڑھدا پیاں بن گئے سوالی جو ایندر دے پنجتن دا کھرانا کرم چکر دے بھر دیندا کشکول نبی دا پھرائے حق دا کلمہ بول چہرہ علی دا تکن عبادت چہرہ علی دا تکن عبادت ذکر الہ دا کرن سعادت حدیثاں کو بھی پھرول نبی دا پھرائے حق دا کلمہ بول اے شیر تھوڑی نظر سی او جعفر ایندے گھر دا بردا ہاں بھائی واہ جعفر ایندے گھر دا بردا ذکر الہ دا ہمیشہ کردا ذکر الہ دا ہمیشہ کردا گال ایندی نہ رول ربی دا پھرائے حق دا کلمہ کیا کہنے قریشی صاحب کیا کہنے بھائی کیا کہنے سبحان اللہ مہربانی ہاں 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 کیا بات ہے بھائی کیا رب دا ماہیا سبحان اللہ عرشاں دا راہیا چوتھا کیڑا ہے جیندی نہ عبادت قبول جیندی نہ دعا آقا فرمیندن العاقل والدین سبحان اللہ جڑا والدین دا نا فرمانے سبحان اللہ ان دی نہ دعا قبول نہ عبادت قبول جتنا بیٹھے وے پیو ماں جیندے ہی وے تب واسط آئی وے خدا دا حج مہنگا تھی گے 15 لاکھ لگ دے عمرہ مولانا صاحب 3 لاکھ دا تھی گے وے عمرے جوگے کہیں نہیں وے حج جوگے کہیں نہیں وے تا ٹینشن نہ گھنو اے استطاعت ہے حج جتنا ثواب گھننا چاندے وے نہ ویزا بنواؤ نہ پاسپورٹ نہ شناختی کارڈ صرف پیو ماں کو سامنے بلھاؤ پیار نال دے دے ونجو جتنا پپلیاں مل جاوے سن سونا نبی حج تے عمرے دا ثواب بنوا کے دے جاوے سبحان اللہ سبحان اللہ کئی تو آنے میڈے بھی
بچوں ایسے ہیں جڑے آدن جعفر صاحبہ تیرے ملتان ہر مہینے وینا میرا پیر دا گھر رہے کئی آدن جعفر صاحب میں ڈیرہ اسماعیل خان وینا سال وچ 2 دفعہ میرے پیر دا گھر رہے تو ملتان ایک دی بجائے 50 دفعہ ون ڈیرہ اسماعیل خان 20 دی بجائے 100 دفعہ ون لیکن جڑے پیر اللہ تیرے 2 گھر وچ بنائے کوئی انہاں دی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اجالے کوئی گال پوندی پئی ہے کہنا سبحان اللہ جڑے پیر اللہ تیرے بنائے ایک مائے دیا پیوے سبحان اللہ پیر کنے ککڑ چاہ کے ویسے تک حجرے ویچ سڑے سیا کوئی مٹھائی دا ڈبا چاہ کے ویسے علی سیا کوئی نظرانہ دے سے تحت ملے سیا پیو ماں کنے ککڑ نہ جاوان صرف ایو منہ کھنوان او ایہو آکشن خیر تہے آج کوئی مروڑی جڑا ڈھلا تھی آوادئی ماں دے سامنے باسیں ماں کو ڈسنا نوی پوندا ماں دا رابطہ عرشالے دے حق دی بارگاہ وچ ہو سی دعا چکرے سی رب بیڑے پار کرنے سیا مہربانی کرو جڑے نیر بیٹھے وہیں دے ہر شاید کو بازار چو لپھ ویسی ایمن کے دوچی شادی کرنی ہے 2 وکھے زمین چوے چو ڈاکٹر صاحب تو آپ سیل سالے بھی ملوے سن سورہ ساس بھی ملوے سی ساجاں بھی ملوے سن 2 وکھے زمین نال کائنات ویچو جا ماں دے کھیر دا ایک قطرہ تو آپ سبحان اللہ سبحان اللہ سورے لاپھ بیسن مگر پیو نہیں بے ملنا حیا کرو حیا کرو حیا کرو رنے دے سامنے ماں کو اکھی نہ دکھایا کرو نوری ستوتریاں تھی وینل او سال دے سامنے پیو کو دے سامنے سال سامنے ہوئے پیو بھی سامنے ہوئے سر نہ چاہتا کرو تو سا سر جیسو نو دوجھی دیوار سامنے تھی کھڑی ہو سی قبلہ میں کبھو صحیح جنت ونن دا طریقہ بیٹھا دسینا پیو تو اڈا اٹھڑائے ہفتے ویچ ایک رات پیو دی کھٹ نال کھٹ سٹی کرو کئی پیوئن منیر بھیرا جڑے تکلیف لکئی ودن شوگر ہے مگر لکئی ودن یار پتر دے وزن نہ پوے نکیا نکیا دھیرین کیوں چیک کرواوے گزارا چکرنے شوگر ہے مگر گولی نہیں کھاندے کہ پتر دے اتے وزن نہ پوے ونے ہفتے میں ایک رات پیو نال کھٹ سٹی کر گھٹن پہ گیا کر سیر گھٹیا کر ہاتھ گھٹیا کر تاکہ تیرا پتر دیکھے ول تیری خدمت کرے وال ڈٹھا کر رات کو ابا پانی زیادہ منگے تا سمجھے کوئی شوگر تھی گئی اگر اچانک کبڑی جڑ پائے بنے تا چیک نہ کرو چیک کروائی کو بلڈ پریشر تھی گئی ای مر بجنے تیرے ہنجو پونجانا لگ کوئی نہ ہو سیا میاں ماں مر گئی تا گھر قبرستان لگ سیا انہیں کنے پوچھ جنہیں دے پاپے ٹور گہن انہیں جا عیداں کیہاں عیدیاں ہونین بچو توڑے کو بلا بلا ریکویسٹ بیٹھا کرے نا ساڑے جنوبی پنجاب بچے بیماری ہے منیر بھیرا اساں ستو واڑے تے الگ تھیمن دا پروگرام شروع کر دے دے نات خان صاحب آئی میں ایک ہے ستو واڑے تے تیرے نم اکھی دی قسمیں اساں انج تھیمن دا پروگرام شروع کر دینے ہیں ایک قد بال جمپ ہوئے تے کمائی زیادہ ہوئے سکو بھیرا چنگے نہیں لگ دے اساں دے ہیں والا ماں اساں انج تھی دے ہیں نا انج تھی
میں 2003 وچ سورج میانی وچ ایک مئی دی کل پڑھیاں جے علامہ صاحب 2 پتر ہن ایک ہاؤس بلڈنگ فنانس کارپوریشن وچ ملازم ہا بیا ایم ڈی اے وچ ملازم ہا سورج میانی وچ ہن باکو اکھن لگے ساکو انج کر میں کہ اوے نکے نکے ہاوے پیو مر گئے وے میرے اکھی دے سامنے انج نہ تھی وہ میں مر وے ساں ای پہنیات سنوہیں کڑے دیاں میں پھٹری تھی وے نیاں انہا ماں دی گال کو مذاق سمجھا ایک بوہڑ گیٹ جو مستری تے مزدور گھن آیا بیا عزیز ہوتل کنے قبلہ ریت دیاں ترائے ریڑیاں کھٹی آیا جڑے ویلے وچ دھاگا رکھ کے دیوار پاون لگے مونے ساما چھت پہ چڑھ گئی آکھن لگی وے محلے آلے میرے پتر میرے ہونے آنج تھی دے پھر ہائے جو کی تو سوتھائی مر گئی ہونے روندے بیٹھے بعد بول ویسے میرا پیغام ہے اللہ کرے نہ بھولے میرا پیغام ہے بچوں مہربانی کرو مناؤ پیو ماں کو مناؤ تو کہیں کچہری میں شکست کہنا تھی سی کہیں میدان میں شکست کہنا تھی پیو ماں کو مناؤ پیو ماں اتھو دعا نہیں کرے دے پیو ماں اتھو دعا کرے دے تاکہ دے ہو ذرا میں پچھلی دیمارہ بھی بیان کیتے اڈ بھی بیان کرے دا بیاں اللہ تو کو سلامت رکھے ناراض نہ تھی ہوئے میں توڑا شاید کوئی پسندیدہ گال نہ سنائی ہوئے لیکن اتنا جاندہ اللہ راضی تھی بنیے بڑی گال ہوندی ہے لاہور دے جج دا یار ہا لاہور دے جج دا یار ہا یار ہونے میں جو ہوں منیر نظامی صاحب پہ کوئی دوست بنائی ودن حجت ہے نا یا تبانی صاحب دوست بنائی ودن انہیں کوئی حجت ہے نا اچانک رات ایک بجے جج اپنے یار کو آکھا کتھا آئی وہاں کہ میں گھر رہا ہوں وہاں کہ جلدی کر میرے بنگلے تے آ وہاں کہ صحیح رات دا ایک بجے دا پہ میں بنگلے تے کیا کرانا سا وہاں کہ بس آتے کو آدھا پی آ جج دا حکم ہا ہوا کہ میں تا نسی سجا پہنچ گئے بہت سنا ہے دل نال جلے پہنچے بنگلے دے وچ باہر چوکیدار کھڑا ہونا رستہ ڈٹے اندر گیا دے جلے میں اندر گیا میں ڈٹھے جج صاحب اپنے بیڈ تے بیٹھے اندے 2 بال انڈو بیٹھن 12 سال 9 سال دے بال جان 2 پتران 2 دھیریاں بیٹھن تے جج روندا بیٹھے اتنا روندا بیٹھے کہ اکھی بیٹ ہنجو گر جاں پین میں جو بیٹھے ہوں دی زال چونڈ دی کرسی اچ بیٹھی گئی میں جج کو کہ جج خیر تا ہے جج سے میں کو سڑوائے ہوئے وہاں کہ خیر ہے وہاں 3 بندے گولا میں کہ کیوں کہ میں زال کو طلاق دینا معافی زال کو وہ زال بھی حیران بال بھی حیران وہاں کے سر میں کو دستا صحیح میرا یار ہے وہاں کے آڑی چیڑی مارا تھی گل میں روٹی کھانی کھا دی وہ جج صاحبہ روٹی نہیں کھا دی کیوں وہاں کے گھر اماں کہنی میں روٹی کیوں کھا وہاں کے اماں کنے گئی ہے وہاں کے پچھ میری رن کنے 8 دن ہارا پہلے میں کو آکے جج صاحبہ میں تیری ماں نال نہیں رہ سکتی میری ماں نال علی کمرے میں مسلے سے بیٹھی میں کو گالی دی سن کی دی میں کو 2 بیوار آتی نے کہ میں کو اتھو کھنوانی میں جج ہون دے باوجود میں اپنی ماں کو اولڈ ہاؤس سے جمع کروا آیا جتھا لاوارسیاں ماما اور تارانی اڈی چھیڑی مارا تھی کہ میری ماں اٹھائی میرا یار آتا ہے تو میں کچھ جاج ڈٹھے میں 2 سال دا ہمیں یتیم تھی گیا ہمیں میری ماں تتے بڑا کہ میں کو پڑھایا میری ماں لوگ دے گھر بوہایا دے کے میں کو پڑھایا میں پرائمری میں جو فرسٹ پوزیشن کی تھی مڈل میٹرک فرسٹ پوزیشن میری ماں لوگ دے کپڑے دھوئے دی رہ گئی بوہایا دی رہ گئی میری ماں میں کو پڑھے دی رہ گئی میں پہلے وکیل بنیا وکیل دے بعد میں کورس
पास कीते वल में प्रेस्टर पिया वल में ला कीते वल में मां दी दुआ नाल जज पिया मैं मां दे नाल रोटी खाना मेरा मियां कौन है आखे मन मैं तेरी मां दे नाल नहीं रह सकदी मैं ओल्ड हाउस च पुजा आया चटन दा पुजा आया मेरे को रोटी चंगी नहीं लगदी मैं पानी ते गुजारा करदा बे तू जल्दी कर वन त्राए बंदे खेलना शनाख्ती कार्ड चाबियां में इको भी मैं तलाक देना तो जितना मेरी जायदाद है मनकूला गैर मनकूला मैं सारी जायदाद हूँ ओल्ड हाउस च देना ते वालूआ के तू किथा में से आखे मैं अपनी अम्मा डाल वजरा सा मेरे को रोटी चास नहीं दे दी मेरे को पानी चास नहीं देता मैं इन्हें को क्या करे साइने माले को आज मैं मां को सटदा या मेरा बाल 13 साल दा बैठे मैं को सटना सी ने को नजर दी पईए जे थई रहे सा मैं उहे जई चे सा वन तो बंदे खेंदा ओ मैं तकदीर नहीं करदा बैठा मैं ओ खुदा दा वास्ता मनो ए मामा दे पैर चुकोए ओ फिर हम प्यू नाल न लड़ावे तोरे वास्ते प्रेम तन जल्दी कर चाचा दे जल्दी कर बैठा क्यों वही वो के मैं निठे उंदी घर वाली रो रो के कुर्सी ते ढाए पईए ते रिड़दी आके जज दे पैरे ते मुंह रखे सी आखे सी मेरे को तलाक न दे मैं तेरी मां को खुद खेलना नहीं आ मर्द बनो हिजड़े ना बनो मर्द बनो जल्दी कर मैं आप भी नहीं आ वो आदे जज वाला इमे सिर तलू ते जाने हुआ के रोक जोल में को ओल्ड हाउस घनजोल मेरे पुत्र धीरे कोई घनजोल मेरी जाल को घनजोल वो आदे असर रात 3 बजे पहुंचे से ओल्ड हाउस दा चौकीदार वन्ना न देंदा मैं के मर रहे हूटर वाली गड्डीए विच जज बैठे जज दी मां विच उन्ना नसाए फोन कीते एक बिया मुलाजिम दा घर नेड़े आ गए ओ आदे जेड़े वेले ओल्ड हाउस खुले कोई 20 औरतां उथला बारशाहन लेकिन मैं हैरान रह गया इनी मां मुसल्ले ते बह गई को दुआ बैठी दे दी आई आदि बैठी आई अल्लाह मेरे जज पुत्र दी खैर होवे उंदे उत्ते नाराज ना होवी उदी घर वाली को मजबूर कीते ओ बाले दी वजह कने मैं को छोड़ के पता नहीं किथा रुलदा पे रोंदा बैठा सी ओदे मैं डिठे मावत भी दुआ बैठी दे दी ओ माची साहब दी बरसी दे मावण कुछ ना याद कराए मैं को भूल बजाए लेकिन पीऊ दी खिदमत ना भुलाए साडा लंगर भूल बजाए मगर मां दी खिदमत ना भुलाए जड़े वेले तू संभा दे कदमे विच बहवे सो पीऊ कने दुआवां घिन सो मुस्तफा भी रादी थी वैसी खुद खुदा भी रादी थी वैसी फतकुल्लाह मस्तता तुम अल्लाह फरमाए जितना होवे मैं रब कने डरो वस्मऊ व अतीऊ जेड़ा कुछ मेरा रसूल फरमावे सुनो भी सही ते इताअत भी करो व अनफिकू खैरल ले अनफुसिकुम जेड़ा मैं ताकू रिस्क दिते उदे विचों मेरी राह ते खर्च करो व मैं युकशु नफ्सही फउलाइक हुमुल मुफलिहून अपने नफ्स दी ना मन्नो तुसा इथ भी कामयाब ही वे ते उठ भी